سیرت عمل فرد چپ چپاتے لکھ سب پھر دے گے پاتے ہو عشم عظم دا بس گئے آخو سبحان اللہ محبت نہ کھو سبحان اللہ سبحان اللہ اسم اعظم دا اللہ اولا اللہ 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 اسم اعظم دا او جو کر دے یہ دریائے وحدت رچناتے ہو تدو قبول بولو تو سہی جنہ دا دھیان کارا لگی ہوئی ہے سبحان اللہ آپ کھڑے مسجد پہ آئے تے پانی لائی پھرنے آئے کھڑے مسجد پہ آئے اپنا کاروبار پہ کرنے آئے ہم میاں صاحب اس وقت فرمایا تتو قبول نماز بہو سجاد یار یار چھاتے سانو آئے نا ایک بندے نے دو کنال کے کنال جگہ ڈیرا لا ڈیرا لا لو اتنے خانقاہ بناؤ اتنے مدرسہ بناؤ اتنے مسجد بناؤ نال دے بیلی شفا چکی نال دے بیلی او کہندا زمین میری ہے اونے عدالت وچ کیس درج کرایا ہی او درو جج نے سمن بھیجن بابے فرید دے ناں تے جاؤ بابے نو اطلاع دے کے تہاڈے انوراں دی گرفتاری جاری ہو گئے او میاں صاحب جدوں سمن لے کے سپاہی پہنچائی ہے بابا جی تانوں جج پیا بلاندا ہے بابا جی فرما دیو سپاہی آ گل سن لے جا جج نو کہہ دے وے تے لوڑ سوتا ایتھے آ جا پہنچا کے کو قبضہ کرو آیا ہویا ہویا اوتھے گیا تا لال زمین سبحان اللہ قربان جاوا جج صاحب نو میاں صاحب بابا صاحب فرما دے جج صاحب سیال صاحب جج صاحب کہ میاں صاحب بابا صاحب فرما جج صاحب نہ میں بولا نہ شوبے والا بیلی بولے زمین کول پوچھ لو گل بڑی عجیب ہے اج تو زمین بولے کوئی نہیں
پر جدو اللہ دے ولی بلا لویں اودو رکدیاں بھی کوئی نہیں نے ہری جد صاحب نے زمین تے چھڑی ماری ائی زمین نو آکھیا نو اصلی زمین تو کیندی اے تے زمین بول پئی میں بابے فریدیاں بابے بابے فرید نے میرے بھائیو ہاتھ بن کے کہنا سونے نبی دے غلام بن جا غلامی رسول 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 آکھو جا غلامی رسول میں موت بھی قبول ہے کہو نا اس کے مصطفیٰ تو زندگی فضول ہے جڑا بندہ پانچ ویلے ٹوٹی تو منہ نہیں دھو سکتا وہ جان دے سکتا ہے بولو تو صحیح یار وہ جان نہیں دے سکتا اوئے وضو کرنا پوسی نماز پڑھنی پوسی تا غلامی رسول میں موت بھی قبول ہے جو ہو نا اس کے مصطفیٰ تو زندگی یار رچا لے اپنے لول وچ اس کے مصطفیٰ رچا کملی والدہ پیار کر کملی والدی تابعداری کر جنہیں کام آنا خدا دی قسم ادو کو رشتہ دار برادری خاندان نمبردار پچھا دکاندار پچھا سونا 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 سر سجدے وچ سونا کی ہو گیا